السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی؟ اللہ کرے تسیں سارے ہسدے روو تے بسدے روو۔ جی گرما گرم پکوڑے بن رہے نیں، افطار the time ہون والا وے تے پکوڑے وچارے ساڈے ظلم و ستم دا شکار ہون والے نیں تے جلدی روزہ کھلن والا اے۔ بس جلدی جلدی ٹیبل تے سامان لا رہے آں اسیں تے الحمدللہ، الحمدللہ روزے بہت اچھے گزر رہے نیں۔ ٹھنڈے ٹھنڈے روزے، زیادہ پیاس وی نئیں لگ رہی اے تے افطاریاں وی خوب کھادیاں جا رہیاں نیں۔ تے اسیں ہن ٹیبل تے سامان رکھنے آں تے فیر میں تہانوں دکھانی آں کہ اسیں اج کی کجھ بنایا۔ رول، گرما گرم پکوڑے، بامبے کیک، املی کی چٹنی، پاپڑی، کراچی کی نمکو والی پاپڑی، دہی بڑا، چنا چاٹ۔ لو بھئی دیکھ لو، اج دی افطاری ساڈی چیک کر لوو تسیں، کنی زبردست افطاری بنی اے۔ بس روزہ کھلن چ تھوڑی جیہی دیر رہ گئی اے۔ اینیاں اچھیاں اچھیاں چیزاں دیکھ کے تے دل پیا کردا اے کہ اوہ جلدی نال کھا لئیے، پر انشاءاللہ بس 5 منٹ رہ گئے نیں، فیر اسیں ایہہ ساری چیزاں کھاواں گے۔ اللہ تعالیٰ دیاں دتیاں ہوئیاں نعمتاں نیں تے دیکھو اسیں اوہناں دا شکر وی ادا کراں گے تے اسیں پیٹ بھر کے کھاواں گے۔ رافع، کیا کھانے لگے ہیں؟ پتہ نہیں۔ دیکھو بھئی کیا کھانا ہے۔ اوئے ہوئے ہوئے، فریج دا تے حشر دیکھو۔ اوہ کہندے لدھی پئی اے۔ ایہہ دیکھو جی، پاکستانی مٹھائی، کیک، دل پسند کا حلوہ، بڑے ڈھیر لگے نیں مٹھائیاں دے تے چیزاں دے۔ تے رافع نے اب کیا کھانا ہے بھئی؟ رافع، چلو نکالو جلدی سے، کیا کھانا ہے؟ جلدی جلدی۔ کچھ نہیں؟ نہیں۔ پھر یہاں سے لے لو، یہ فروٹ لے لو۔ چنا چاٹ اسیں اج بنائی سی، جیہڑی کھا کے بیٹھے آں ہن اسیں روزے توں بعد، تے ایہہ ساریاں چیزاں بچ گئیاں نیں، رکھ دتیاں سن کڑاہی وچ، ہلے تیل پیا وے، کل فیر پکوڑے تلے جان گے۔ رافع، یہ کھا لو بیٹے۔ انجیر دا حلوہ تقریباً جیہڑا اک پیکٹ تے ختم ہو گیا، بس اک پیس بچیا وے۔ تے باقی بامبے کیک میں تہانوں دکھانی آں، جیہڑا اسیں کھجور کنی اچھی اے، دیکھو۔ بہت زبردست کھجور اے۔ رافع، کھجور کھانی ہے؟ نہیں۔ کھجور کھا لو یار۔ نہیں۔ نہیں؟ میں تو کھانے لگی ہوں ایک اور، دو میں نے کھائی تھی روزے کے ٹائم پہ اور ایک میں ابھی کھانے لگی ہوں۔ چلو بھئی، فروٹ لے لو، کیلا لے لو۔ نہیں؟ پھر کیا لینا؟ پیزا گرم کر دوں؟ پیزا ختم ہو گیا، فنش ہو گیا؟ اچھا۔ کاجو کتلی اوتھوں لئی سی، اک نے اسیں رکھ دتی اے کہ پہلے دوسری مٹھائی ختم ہو جائے، فیر اسیں پیکٹ کھولاں گے۔ سوہن حلوہ وی ہلے نئیں کھولیا، رکھ دتا گیا کہ بعد چ کھولاں گے۔ احسن نے دتا سی چاکلیٹ ڈیٹس، ایہہ اسیں وی بعد چ کھولاں گے۔ ایہہ وی میں اوتھوں لیا سی، سونف اور بھجی ہوئی اور چھالیاں مکس گری کھوپرا، ایہہ بڑی ٹیسٹی۔ سب ستے ہوئے نیں، اوپر چلے گئے نیں رات دے۔ رافع، کیا ٹائم ہو رہا ہے؟ 11۔ 11 وج کے 8 منٹ ہو گئے نیں رات دے۔ دو خوار جاگ رہے نیں، باقی سارا گھر سوں گیا۔ میں سوچی سی چائے دا کپ بنا کے پی لواں۔ تے چائے بنا رہی ہاں، آن کر دتی میں۔ مگ کڈھاں گی ایتھوں جی۔ ایتھوں کڈھاں گے اسیں پتی۔ چائے دی، کیونکہ چائے میں روزہ کھولدے پینی آں، لیکن ہن جاگ رہے آں نا، طلب ہو رہی اے، کیونکہ روزے دے وچ مینوں جیہڑی سب توں زیادہ چیز ایہہ ہوندی اے نا کہ میں سر دکھ رہیا ہوندا اے کہ اوہ چائے دی، کیونکہ چائے پین والے فیر اوہناں نوں سر دکھن لگ جاندا اے کہ اگر اوہناں نوں بروقت چائے نہ ملے۔ تے چائے ہو گئی اے بھئی ساڈی ہن۔ چلو جی، پانی ہو گیا بوائل، اسیں ہن ایہدے وچ پا دیواں گے۔ چلو جی۔ انگلش ٹی بندی اے۔ پاکستان چ آئے آں، پکی ہوئی چاہ پی پی کے دودھ والیاں۔ رافع۔ دودھ چاہیے مجھے۔ چلو، اگر آپ نے کچھ کھانا ہے تو لے لو اس میں سے۔ تے پاکستان چ پکی ہوئی چاہ پی پی کے اسیں عادی ہو گئے۔ اتنی مزیدار چاہ، عبیرہ وی بڑی اچھی چائے بناندی سی، زینب، عبیرہ اور عائشہ، ماہم، ساری بچیاں بڑی اچھی اچھی چاہ مینوں بنا کے پلاندیاں رہیاں نیں۔ ایہناں ساریاں دا میں سپیشل thanks کہنی آں کہ ایہناں بڑی اچھی مینوں چاہ، جدوں وی منگی میں چاہ، حاضر ہوئی بچیاں۔ کسے بچی نے مینوں منع نہیں کیتا کہ بھئی اسیں نہیں بنانی یا منہ نہیں بسوریا۔ بڑی خدمت کیتی ساریاں بچیاں نے۔ تے میں، کی کہندے، اوہناں دا ساریاں دا سپیشل thanks کہنی آں۔ تے ہن بس ایتھے آ کے فیر اپنی مدد آپ دے تحت اسیں ہن ایس رات دے ٹائم چاہ بنا رہے آں۔ تے لو جی، ہن ایہدے وچ پاواں گے اسیں دودھ اک گھٹ۔ پتہ نہیں کیمرے نے کیچ کیتا کہ نہیں کیتا۔ اک ہتھ نال سٹک پھڑ کے بنانا نال ویڈیو ذرا مشکل تے ہوندا وے، لیکن بہرحال چائے دا چہرہ کرا دینی آں۔ لو بھئی، چائے تیار ہو گئی اے میری۔ ہن اسیں ایہنوں پیواں گے مزے مزے لے کے، تے فیر اسیں تھوڑی دیر تک فیر سحری کر کے شاید اج سوواں گے میں اور رافع اج، کیونکہ ویک اینڈ اے۔ ویک اینڈ the وجہ دے نال بچے جاگ رہے نیں، ورنہ اس ٹائم بچے سو جاندے نیں۔ 9 وجے اوہناں دا سون the time ہوندا اے۔ میں اس دن توں انتظار کر رہی ساں کہ چلو ویک اینڈ آوے تاں اسیں بیٹھ کے میں اور رافع گپ شپ کریے، ورنہ بچیاں کول اینا ٹائم نہیں ہوندا۔ تے اج میں اور رافع جاگ رہے آں۔ ہن میں چائے بنا لئی اے، اسیں اندر جا کے بہہ کے پینے آں تے میں اور رافع جیہڑے اسیں فیر نال نال گپ شپ کراں گے۔ کچن the light وی بند کرنی اے اور میں رافع نوں بھیج رہی آں، رافع بند کر دے لائٹ۔ رافع، جاؤ کچن کی لائٹ بند کر کے آ جاؤ جلدی سے، بجلی بچائیں اپنے لیے۔ تے اوہ کہندے نا، اس لئی بجلی اسیں بچان دی بھرپور کوشش کر رہے آں، کیونکہ بجلی خاصی ایتھے وی مہنگی ہو گئی اے۔ تے بچیاں نوں وی نالوں نال سکھانا چاہیدا اے کہ بلب بند کریں، ایکسٹرا سوئچ بند کرو تسیں۔ رافع، ہاں، میں بھول گئی، وہ اس کا پیچھے سوئچ بند کر کے آ جاؤ، کیٹل کا سوئچ بند کر کے آ جاؤ میرا بیٹا، پلیز۔ چلو جی، فیر اسیں ملنے آں، ہن میں چاہ پیواں۔ اللہ حافظ تے رب راکھا۔